ناصر بدليل وما أينا حتى تسلك الرقة توا واتمتعه في عتبيلا يا رب محمد والي محمد لانسر سلوار پر نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حسینیت یزیدیت اہل بیت دے کول دشمناں تے لعنت صلوات پڑھو تیرے ناں دا چانن نہ ہووے ساڈا نیک ستارہ نہیں ہوندا تیرے ناں دا چانن نہ ہووے ساڈا نیک ستارہ نہیں ہوندا تیرا دشمن جو بھی ہے سانو ہرگز پیارا نہیں ہوندا جبریل تو آیا ہے مجلس وچ ساڈی طرفوں آکھی مولا نو ان آ وی جا چن اسگری دا تیرے بعد گزارا نہیں ہوندا سلوات پڑھو کعبہ تو علی کا ہے علی کا ہی رہے گا کعبہ تو علی کا ہے علی کا ہی رہے گا اس بات کو جتنا بھی چھپانا ہے چھپا لے مرضی کے خلیفے اور بنا دے غیرت ہے تو کعبہ بھی کوئی اور بنا دے اجازت ہے کہ سیدھا پیش کرا دم دمے علی دا جپو نارا نارے دے وچ ہویا قرآن بند سارا نارے علی دا ختم قرآن دا ثواب دم دمے علی دا جپو نارا نارے دے وچ ہویا قرآن بند سارا نارے علی دا ختم قرآن دا ثواب اونے پیرا دی جتی امیری امیری رکھ کولوش کر تو ویکھا کی تے پیر میرا لوری لوری رکھ کولوش کر من گنے او پیر علی نو سچا سچے دا وعدہ ہویا کدی لئیو کچا کچے دا سنگ ساری آیا تیرا عذاب ہو دم دم علی دا جپو لارا لارے دے وچ ہویا قرآن بند سارا لارا علی دا ختم قرآن دا ثواب سلوات پڑھو اجازت ہے قصیدہ اور پھر عرش والوں کے گھر چراغا ہے شل لارا میں نور چھایا ہے کیونکہ تک ویل پانج دل کرنے میرا مولا حسین آیا ہے عرش والوں کے گھر چراغا ہے شل لارا میں نور چھایا ہے کیونکہ تک میل پل تل کر لے میرا مولا حسین آیا ہے تو سے یہ میں اس طرح مجھ پہ یہ سمایا ہے میرے سائے کو ڈھونڈ لے والو میرا شایا شبیر سایا ہے عرشو والو کے گھر چلا گا ہے چل لارا مل سل لارا میں لور چھایا ہے کیونکہ تکویل پانج تل کرنے میرا مولا حسین آیا ہے عرش والوں کے گھر چلا گا ہے میں پیادا جدا پھنس گئے پیر رقابہ بیت تے سڑ بازارا کبارے سیدہ دے ہو جے کچھ کیا پی پی اویا وہ پالیا ویخ ذرا ایک بارے سیدہ دے کوئی پتھر بلے دے حوالا راسی کو کوئی تیرے کوئی تلوارے بات بدیلے آلے پاسے مو کر کے آدھا پیجی میں بے پیالا دا گوڑے تو ویل لئی لادے اس بارے مانگ مدد لبید کبھی لیا تو تا تیری بیل دی فوج تیارے جے اکب کرے تا گلیا باوے دالے چپردہ دارے یہی چراغ جلیں گے تو